ساڈے ممبروں محراب نو اعزاز حاصل ہے جتے صدیق دی عظمت بیان کرنگے اتے حضرت عمر دی عظمت بیان کرنگے اتے عثمان دی عظمت بیان کرنگے اتے نبی پاک دے دماد حسنین کریمین دے بابا جان شیر خدا علی المرتضیٰ دی عظمت نو بیان کرنگے الحمدللہ انج بیان کرانگے جویں قرآن نے بیان کیتی ہے انج بیان کرانگے جویں نبی پاک دے فرمان نے بیان کیتی ہے اسا محبت دے اندر اتنا بڑھ کے علی نو مشکل کشا نہیں کہواںگے حاجت روا نہیں کہواںگے جو علی دا مقام رب نے بیان کیتا ہے وہی بیان کرانگے تے وہی مناگے اے حدیث حکمن مرفوع حدیث ہے حکمن مرفوع حدیث توجہ کرنا حکمن مرفوع کیڑی ہوندی ہے کوئی صحابی مستقبل دی خبر بیان کرے اور حقائق تے ہوئے او حدیث ہی ہوندی ہے اور حکمن مرفوع ہوندی ہے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے دو گروہ میری وجہ دے نال جہنم اندر جان گے دو گروہ میری وجہ دے نال کون فرما رہے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ میری وجہ دے نال جہنم اندر جان گے کس طرح جان گے ایک گروہ جہنم اندر جائے گا فرمایا میری شان نو اتنا بڑھا دین گے حد تو زیادہ بڑھا دین گے رب دے قریب کھڑیاں کر دین گے رب دے مقام تے کھڑیاں کر دین گے او گروہ بھی جہنم اندر جائے گا ایک گروہ میری شان نو کم کر دین گے میری شان نو نیچے کر دین گے او بھی جہنم اندر جان گے مینوں دسو جس ہستی اور ذات دی شان نو بڑھانا بھی جہنم ہے کم کرنا بھی جہنم ہے او دی شان دی معرفت دا اندازہ لا لو کہ معرفت کتنی ضروری ہے کتنی ضروری ہے کہ اس ہستی اور ذات دی شان دے بارے سانو معرفت ہوئے پتہ ہوئے اس ہستی اور ذات دی عظمت کی ہے شان کی ہے مقام کی ہے سیدنا علی المرتضیٰ کیڑے صحابی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او صحابی ہے جنہیں سب نالوں پہلے کلمہ پڑھے آئے گزشتہ جمعہ شاید تو یاد ہوئے میں اتھے ایک روایت بیان کی تھی سب تو پہلے کلمہ کنے پڑھے ہے جزاکم اللہ ابو بکر صدیق نے لیکن پھر میں روایت بیان کر رہا سب تو پہلے کلمہ پڑھے ہے حضرت علی نے دونوں روایتاں ٹھیک ہے دونوں دی سنت ٹھیک ہے لیکن محدثین نے دے اندر تطبیق بڑی پیاری دیتی ہے حضرت ابو بکر نے سب نالوں پہلے کلمہ پڑھیا تے علی المرتضیٰ نے بھی سب نالوں پہلے کلمہ پڑھیا ان تطبیق تے غور کرنا ابو بکر صدیق نے بڑیاں دے اندروں پہلے کلمہ پڑھیا تے حضرت علی المرتضیٰ نے چھوٹے بچیاں دے اندروں پہلے کلمہ پڑھیا اے اعزاز حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا او صحابی اے اہل بیت دا او چشم و چراغ علی المرتضیٰ عشرہ مبشرہ عشرہ کہندے نے عشر عربی دے اندر گنتی دے اندر ہوندا ہے 10 عشر 10 مبشرہ جنہاں نو خوشخبری مل چکی ہے جنت عشرہ مبشرہ 10 صحابہ نے جنہاں نو جنت دی خوشخبری مل چکی ہے باقی صحابہ بھی جنت دے حقدار نے انہاں واسطے بھی جنت دا اعلان ہے اس طرح سمجھ لو کہ 100 سٹوڈنٹ سارے کالج اندر جاندے نے ہے دے سارے سٹوڈنٹ ہے سارے دے سارے سٹوڈنٹ لیکن انہاں دے اندروں 10 نو کوئی شیلڈ بطور انعام مل گئی ہے اعزازی شیلڈ یا اعزازی انعام مل گیا ہیں سارے دے سارے سٹوڈنٹ ہیں سارے صحابہ جنتی لیکن اونا دے اندروں 10 نو اعزاز حاصل ہوئے ہے 10 نو اے عظمت ملی ہے چوتھے نمبر تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو نبی پاک دی زبان پاک چو زبان نبوت چو جنت دی خوشخبری ملی ہے علیو فی الجنہ میرا علی جنتی ہے میرا علی جنتی ہے میرا علی جنتی ہے کون علی المرتضیٰ اس گرد چشم و چراغ اہل بیت دا اے پروانہ اہل بیت دا اے چشم و چراغ خلافت راشدہ دے اندر جڑے خلیفہ بنے نے وہ دے اندر چوتھی پوزیشن ہے سیدنا علی المرتضیٰ دی چوتھے نمبر تے علی المرتضیٰ آئے نے اور السابقون الاولون ادا شرف حاصل کیتا ہے علی المرتضیٰ نے اور سب نالوں بڑی عظمت ایسی پاکمال عظمت میرے علی نے نبی دے ویڑے
ویڑے دے اندر پرورش پائی ہے، میرے علی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر دے اندر پرورش پائی ہے۔ یار آج بچہ اپنی ماں دے گھر دے اندر پرورش پاندا ہے، ماں یا باپ دنیا تو چلا جائے وہ اپنے نان کے خالہ تے اپنے ماموں دے گھراں دے اندر پرورش پاندے نے، بڑا خیال کردے نے، لیکن قربان جاواں علی المرتضیٰ تیری عظمت تیری شان تیرے مقام تو اس گھر دے اندر عظمت پائی ہے جس گھر دے اندر گناہ ویڑے دے اندر قریب تک نہیں آوندا۔ میرے واسطے حکم ہے کہ تو گناہ دے قریب نہیں جانا، تہاڈے واسطے حکم آڈر ہے رب واللہ کہ گناہ دے قریب نہیں جانا، لیکن صدقے قربان جاواں میرے نبی دے ویڑے دیاں واریاں آئیاں نے، میرے نبی دے گھر دیاں واریاں آئیاں نے، میرے پیغمبر دیاں واریاں آئیاں نے، رب نے گناہ نو بول کے کیا ہے اے گناہ میرے محمد دے ویڑے نہیں جانا، میرے محمد دے گھر نہیں ہو جانا، تیرے میرے واسطے آڈر ہے گناہ دے قریب نہیں جانا، گناہ نو آڈر ہے نبی دے ویڑے نہیں جانا۔ اس ویڑے اندر پرورش پائی ہے سیدنا علی المرتضیٰ نے، اس تو بڑا اعزاز میرے علی المرتضیٰ دا، سیدنا علی المرتضیٰ نبی دے گھر دے اندر برات لے کے آئے نے، نبی سسرے دماد علی المرتضیٰ شوہر علی المرتضیٰ تے زوجائے سیدہ فاطمہ الزہرا۔ کون فاطمہ کون فاطمہ؟ میرے پیغمبر نے فرمایا جدو جنتی جنت اندر جان گے سارے بوڑھیاں نو اللہ 33 سال دی جنت والی جوانی عطا کر دیں گے، 33 سال تے جوان ہو گے اور جواناں دے اوپر سرداری ہوئے گی حسن و حسین دی، اور جتنیاں عورتاں ہون گیاں عورتاں بھی جوانی دے اندر، بوڑیاں نے تاں بھی جوانے، بچپن اندر چلیاں گئیاں تاں بھی جوانے، اے جوانی دے اندر اینا تے سرداری جنت دے اندر ہوئے گی تے بی بی فاطمہ دی ہوئے گی۔ محبوب جی علی المرتضیٰ کون ہون گے؟ فرمایا میرا علی اینا تو بھی اتلے درجے تے مقام تے فائز ہون گے، کیوں نہ کما انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔